بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم من يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم اتھے جا کے پہنیے بڑی مشکل اتھے جا کے پہنیے بڑی مشکل اتھے عملاں دی سخت پرچول ہووے اتھے کم نی آوڑا سفارشانی سارا عمل اتھے تکڑی تول ہووے ہر ایک دے سامنے آ جانا ہر ایک دے سامنے آ جانا جو جو بولے امو بول ہووے تے اونو فرشتیاں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ الصلات والسلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا بہت بڑا فضل و کرم ہے احسان ہے کہ اللہ تعالی نے سانو سارے نو اپنے گھر دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع فرمائے دعا کرو اللہ سب دا آنا قبول و منظور فرمائے حضرات محترم اللہ رب العزت دے ببرکت کلام دے وچوں مجلس آیت مبارکہ نو تو صحباب دے سامنے پڑھے تلاوت کیتے ہے اللہ رب العزت نے اس آیت دے اندر ایک ایسی معاشرتی بیماری دا تذکرہ کیتا ہے جو معاشرے نو کھا جایا کر دی
ساڈے معاشرے دے اندر کئی ایسیاں برائیاں کئی ایسیاں بیماریاں موجود نے جو اس معاشرے دی ناکامی دا سبب نے، تباہی اور بربادی دا سبب ہے۔ دعا کرو اللہ اس معاشرے دی اصلاح فرمائے۔ پر بیماریاں ایسی بیماریاں نے کہ جویں ایندھن لکڑی کھا جاتا ہے، اگ ایندھن نو جلاندی ہے لکڑی نو کھا جاتی ہے، اسی طرح یہ ساڈے معاشرے نو کھا رہی ہیں۔ یا دوسری مثال جویں کون لکڑی نو کھا جاتا ہے، لوہے نو زنگ لگیا ہوئے وہ پائیدار نہیں رہندا، بالکل اسی طرح ہی جدو کسی مومن دے اندر انہاں معاشرتی برائیاں دے وچوں بیماریاں دے وچوں گناہاں دے وچوں کو گناہ آ جائے نا تو وہ ایمان نو ایویں کھا جاتا ہے، برباد کر کے رکھ دیا کرتا ہے۔ کئی ایک احکام ایسے نے جتھے اللہ تعالیٰ نے یا ایہا الناس دا لفظ بولے پوری دنیا دے لوگوں نو وہ دے اندر مخاطب کیتا ہے۔ کئی مسائل ایسے نے جنہاں اندر صرف ایمان والے نو مخاطب کر کے تنبیہ کیتی گئی ہے کہ انہاں چیزاں دا دھیان کریا جے، انہاں چیزاں تو بچیا جے، انہاں تے عمل کرنا ہے، انہاں تو دور رہنا ہے۔ اللہ رب العزت نے ایمان والے نو مخاطب کر کے فرمایا ہے کہ پہلی چیز اے وے کہ گمان دے اندر وہم و گمان اندر تساں نہیں پینا۔ وہم و گمان سادہ لفظ اندر تہانوں میں سمجھاواں کہ جویں بندہ بیٹھا ہوئے تے ایویں فضول خیال ذہن اندر جڑے آ رہے ہوندے نا، اے دے تو مومن بندے نو منع کیتا گیا۔ گمان نہیں تہاڈے ذہن اندر کوئی آنا چاہیے دا، کیوں؟ اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم۔ بعد نے یہ ترجمہ بد گمان نہیں کی تھی کہ اچھا گمان تو ٹھیک ہے لیکن برا گمان یہ تو بچو، کیوں؟ ان بعض الظن اسم۔ اللہ رب العزت فرما دے نے کیونکہ کئی گمان ایسے نے جو گناہ دا سبب بن دے، گناہ تک انسان نو لے کے جان دے۔ نال فرمایا ولا یغتب بعضکم بعضا، تے ایک دوسرے دی عزت دے دشمن نہ بنے۔ آجے اچولی غیبت والا کم بھی مومنہ دے اندر نہیں آنا چاہیے دا، مسلمان مومن معاشرے دے اندر نہیں ہونا چاہیے دا۔ ساڑے معاشرے دے اندر یہ دونوں چیزیں بہت عام ہو چکی ہیں۔ دو بندے بیٹھے نے، تیسرا ایویں انہوں دے متعلق اپنے ذہن اندر کوئی گلاں سوچی جا رہے ہیں، یہ کیوں بیٹھے نے، یہ کی گل کر رہے ہون گے، یا دو مسلمان آپس اندر ایک دوسرے نو ملدے نے وہ گمان، کوئی دو مسلمان یعنی مرد و خواتین کسی اپنے ضروری مسئلے دے تحت بھی گفتگو کر رہے ہون، تے ایک تیسرا ویکھن والا مسلمان ایک کی سوچ دے، ضرور انہاں دے متعلق کوئی غلطی گمان سوچ رہا ہوں دے، غلطی سوچ دے۔ اس واسطے اللہ رب العزت نے فرمایا ہے اے جڑے گمان نے نا تہاڈے ذہن دے اندر غلط خیال آ رہے نے، بد گمانیاں آ رہی ہیں، انہاں دے پیچھے نہیں لگنا، انہاں تو بچنے۔ اسی کی کم کرنے ہیں جڑا ساڈے ذہن اندر آ گیا کسی دے متعلق، اوندے تے 100% یقین کر کے انہوں حتمی سمجھ کے اور انہوں لازمی اور ضروری سمجھ کے اسی اگلے بندے نو دسنا بھی ہوندا ہے، پھر اگلے بندے نے بھی یہ ضروری سمجھے کہ اس گل نو اپنے تک نہیں رہن دینا، انہوں پورے معاشرے دے اندر پھیلانا ہے تاکہ کسی مسلمان دی عزت محفوظ نہ رہ جائے۔ اور پھر ہر دوسرے بندے نو بیماری ہے غیبت والی چگلی والی، جتھے بیٹھا ہے ہور کوئی گل ہی کو نہیں کرن جوگی، کسی تیسرے مسلمان دی برائی پہ کر لے، کسی تیسرے مسلمان دی چگلی غیبت کر رہے ہیں۔ اور یاد رکھیے ایک کوئی معمولی جا جرم نہیں ہے، حضرت سیدنا جناب عمر سب کہو رضی اللہ تعالی عنہ بیت اللہ دے اندر بیٹھے، سامنے حرم شریف ہے کعبہ شریف، تے اودے وال ویکھ کے کہندے نے اے بیت اللہ تیری بڑی عزت ہے، بڑی شان ہے، تیرا بڑا مقام ہے، لیکن ایک طرف ایک مسلمان ہوئے دوسری طرف تو ہے، تیری حرمت بھی پامال ہو رہی ہوئے، کسی مسلمان دی عزت یا حرمت تے بھی ڈاکہ ڈالیا جا رہا ہوئے، عمر پہلے مسلمان دی عزت بچائے گا، بعد اندر تیرے وال ویکھے گا۔
بیت اللہ دی عزت اور حرمت کتنی زیادہ ہے، کوئی مسلمان برداشت کرتا ہے کہ بیت اللہ دی گستاخی کیتی جائے؟ جناب عمر رضی اللہ تعالی عنہ دی نظر اندر ایک مسلمان دی عزت بیت اللہ نالوں بھی زیادہ قیمتی ہے، اور ساڈے نزدیک اے کوئی ایڈا مسئلہ ہی کوئی نہیں۔ ساڈی عوام تو لے کے حکمران طبقے تک ہر بندہ اس بیماری اندر مبتلا ہے۔ کسے دے متعلق برا سوچنا، پھر انو اگے بیان کرنا، اور پھر اے دے دوواں چیزاں تو ہٹ کر کے تیسری سب تو بڑی چیز اس وقت جڑی اس معاشرے دے اندر آ گئی ہے، جڑی انہاں دوواں چیزاں دا نچوڑ اور نتیجہ ہے، وہ ہے بہتان لگانا، الزام تراشی کرنا، اپنے آپ نو سچا کرن دی خاطر دوسرے تے الزام لگا دیو، دوسرے تے بہتان بن دیو۔ اج کل ساڈے تھانے کچہریاں دے اندر 100% کیس سچے ہی نے، 90% جھوٹے مبنی نے، جھوٹے بنائے گئے۔ تسی اس چیز نو کی معمولی سمجھدے ہو؟ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، ایک مسلمان دی عزت اور حرمت کس قدر ہے، کتنی قیمتی ہے۔ آئیے ذرا دھیان نال سنیا جے اللہ دے قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی روشنی اندر، شاید کہ کسی ایک بندے دی اصلاح ہو جائے۔ دعا کرو اللہ ساریاں دی اصلاح فرمائے، اللہ اس پورے معاشرے دی اصلاح فرمائے، تو کوئی ایک بندہ ہی اس برائی تو بچ جائے، وگرنا پکے نمازی، پہلیاں صفاں دے نمازی، حاجی عمرے کرنے والے تے بڑیاں بڑیاں داڑیاں والے بھی اس گناہ دے اندر میں مبتلا ویکھے۔ اللہ سب نو محفوظ فرمائے۔ توجہ کرنا، غور کرنا ذرا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کردا ہے۔ اللہ فرماندے نے، یا آمنوا اجتنبوا كثيرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا ايحب احدكم من ياكل لحم اخيه ميتا فكرهتموه واتقوا الله ان الله تواب رحيم۔ اللہ اکبر۔ اللہ اللہ فرماندے نے، ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو بد گمانیاں کولو بچانے، ایویں کسے دوسرے مسلمان دے متعلق اپنے ذہن اندر برا نہیں سوچنا، کوئی برا گمان نہیں لے آنا، برا خیال نہیں لے آنا، کیونکہ اکثر بد گمانیاں گناہ ہویا کر دیاں نے، گناہاں تک لے جان والیاں۔ اللہ اکبر۔ اللہ فرمایا، بلا تجسسو، دو بندے بیٹھے نے، انہاں دی ٹو نہیں لگانی۔ اللہ کو اکبر۔ اللہ کسے تیسرے گھر دے متعلق کوئی ٹو نہیں لگانی، جاسوسی نہیں کرنی، جویں اج کل دے اکثر مسلماناں دا وتیرا بن چکے ہے، اپنا گھر سنبھال لیا نہیں جاندا، تے پورے محلے تے انہاں دی نظر ہے، ہیں کون کی کر رہے ہے، کدا منڈا کدھر جا رہے ہے، کدی بیٹی کدھر جا رہی ہے، کون کہڑے گھر کا گھر وڑ رہے ہے تے کدھروں نکل رہے ہے۔ دو بندے بیٹھے نے، کیوں بیٹھے نے؟ دو خواتین آپس میں ملیاں نے، کیوں ملیاں نے؟ اے جڑا مسلماناں دے اندر غلط طریقہ آ چکے ہیں نا، اے دے تو منع کیتا ہے مومناں نو اللہ تعالی نے، فرمایا ولا تجسس، او ٹو نہیں لگانی ایک دوجے دی، اپنے کام نال کام رکھو۔ کوئی جو مردی پیا کر دے، او دا تے او دے رب دا معاملہ ہے، تینوں مینوں اختیار نہیں ہے کہ ایویں اسی انہاں تے نظراں جبائی پھریے، پھر بہ کے تے کتے انہاں نو بیان کریے۔ اسی سارے ٹھیکیدار بنے ہیں نا، سارے محلے دے تے معاشرے دے، ہر بندے دے گھر تے نظر رکھنی۔ میرے ایک مامو جان فوت ہو چکے نے، دعا کرو اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرمائے۔ انہوں نے نا کسے نے کسے تیسرے گھر کی گل کی تھی، تو کہن لگے کہ اے فلانا مسئلہ چلتا پہ فلان گھر اندر، تو تسی ذرا کے ہو کے تینوں سلجھا دیو۔ تو بڑے سمجھدار سن، وہ کہن لگے، انہیں کہ اپنے گھر دیا کھڑکیاں کھلیاں ہونا، تو دوجے نے بوئے نہیں بند کروائی دے۔ انج دی کوئی مثال ہے، میں ہو سکتا غلط دیتی ہوئے، لیکن انہیں بڑی سونی گل کی تھی، انہیں کہ اپنے اپنے ہر بندہ گھر سنبھالے نا، تو سارے ٹھیک نے۔
اپنے گھر سنبھالے نہ جان تے اگلے گھراں تے تساں نظراں رکھیاں نے اے دے تو اللہ تعالی دے قران نے منع کیتا ہے تسی تے میں ہی مومن ہاں نا حشیم آن دا دعویٰ کرن والے ہیں نا ہر مومن نو ہر مسلمان نو اس بری عادت تو منع کیتا گیا ہے تے جس بندے اندر اے چیز پائی جاندی اونوں اپنے ایمان دی فکر کرنی چاہیے دی اس سو کے کی فرمائے توجہ کرنا ذرا اللہ فرما دینے والا یغتب بعضکم بعضا ایحب احدکم من یاکل لحم اخیہ میتا فکرہتموہ فرمایا تو انو اینا دوواں چیزاں تو اس وجہ تو منع کیتا جا رہا ہے بدگمانی تو بھی اور جاسوسی کرن تو بھی کیتے ایسا نہ ہوئے کہ کسی مسلمان دے عیب دا تو انو پتا چل جائے تے تسی انو اگے بیان کرن لگ جاؤ وَلَا يَغْتَبْ بَعْدُكُمْ بَعْدًا غیبت نہیں کرنی چغلی نہیں کرنی ساڑھے نزدیک غیبت کنوں کہیں دینے کسی دے منہ تے گل نہیں کرنی چاہی دی ہیں ایک غیبت اسی سمجھی ہیں کانڈ پیچھے جو مرضی کیتی جاؤ میرے آقا علیہ السلام فرماتے ہیں صحابہ تدرون مل غیبہ صحابہ جان دیو غیبت کنوں کیا جان دے صحابہ فرماتے ہیں اللہ و رسولہ عالم اللہ دے پیغمبر اللہ بہتر جان دے یا تسی بہتر دس سکدے ہو تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ذکرو کا اخا کا بما یا کرہو اپنے بھائی دے متعلق کوئی ایسی گل کرنی جنوں نہ پسند کردا ہووے اللہ خو اکبر اللہ تے صحابہ پوچھدے نے اللہ دے پیغمبر اگر واقعتاً نیو دے اندر او گل پائی جاندی ہوے تے پھر آقا فرماندے نے اینو ہی تغیبت کیا جاندا ہے ایک بندے اندر ایک گل پائی جاندی تے تسی او دا اگے تذکرہ کرو چنگی ہے تے بھاویں مندی ہے فرمایا اینو ہی تغیبت کیا جاندا ہے اللہ خو اکبر اللہ اے میں چنگی مندی دا لفظ اس وجہ تو بولے ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہر او گل جنوں بندہ نا پسند کر دے بھاویں چنگی گل ہوے میری تے بھاویں بری ہے تسی اونوں اگے بیان کرو مینوں چنگا نہیں لگیا تینوں غیبت کیا جائے گا اللہ خو اکبر اللہ آقا فرماندے نے جیڑی گل او دے اندر پائی جاندی اونوں تسی اگے بیان کر رہے ہو ایدا نام غیبت ہے اگر او دے اندر نہیں پائی جاندی تینوں بہتان کیا جاندا ہے تے اسی تے غیبت نوں معمولی چیز سمجھیا ہے تے اس تو اگے قدم چکی ہے تے ہر دوجے بندے تے بہتان تے الزام لگانے شروع کیتے یہ تے ساڈے نزدیک گناہ رہ ہی کوئی نہیں نا گے یہ تے معمولی دیاں باتاں نے اکثر خواتین دے اندر برائی پائی جاندی کہ دو کیتے بیٹھیاں نے گل کر دیتی ہے نا تے اونے اگے جا کے پھر بیان کرنے نال تھوڑی جی ودھ جانی پھر اگے بیان ہونی تھوڑی جی ہور ودھ جانی پھر وہ ایک دوجے نوں سچا کرن دی خاطر نال ایک ایک گل ہور ودھان گیاں سو سو جھوٹ نال جوڑن گیاں تے گل ودھیا ودھیا کیتے دی کیتے لنگ جاندی اس واسطے منع کیتا گیا ولا یغتب بعضکم بعضا او کسے مسلمان دی عزت نو ایویں معمولی نہ سمجھ ایویں نہ رول دا پھر کوئی گل او دے اندر ویکھی وی اے تے خاموش ہو جا چپ ہو جا تسی کی سمجھدے ہو اسلام دے اصول اتنے ہی کچے نے اللہ رب العزت نے قران پاک اندر فرمایا ہے والذین یرمون المحصنات ثم لم یاتوا باربعۃ شہداء او کتے دو مرد و خواتین نو تسی غیر حالت دے اندر ویکھ لو بدکار ساری کر دیاں ویکھ لو تین بندیاں نے ویکھیا ہوئے چوتھا نال نہ ہوئے تو فرمایا انہوں اگے بیان نہیں کر سکتے اونا تے گناہ کرن والیاں تے حد نہیں لگ سکتی انہی دیر جنی دیر چار گواہ موجود نہ ہو ایک بندے نے ویکھیا انہوں خاموش رہنے چاہیے یا زیادہ تو زیادہ اتنا کر سکتا ہے کہ اسلامی حکومت ہوئے عدالت تک بات پہنچا دے تاکہ عدالت خود اس بات دا فیصلہ کرے او کلے نو اس چیز دی اجازت ہی نہیں دیتی گئی کہ ہر دوسرے بندے دے سامنے بیان کرے دو ہون پھر بھی نہیں تین ہون پھر بھی نہیں چار ہون پھر اجازت دیتی گئی ہے چار گواہ مل کے عدالت اندر جا کے گواہی دین کے اسی انہوں نے گناہ کر دیا ویکھے تا انہوں دی گواہی قبول ہوئے گی اور انہوں تے حد لگے گی جڑے مجرم سن اور اے بری ہون گے لیکن اگر اے گناہ ثابت نہ کر سکے فرمایا اے یاد رکھنا بلا تقبلو لہم شہادتا عبادا و اولائک ہم الفاسقون اصل گنہ گار اے جے جڑے تو آٹے کو گل لے کے آئے نے فرمایا کہ اے ذہن اندر بات بٹھا لو جنہ بندیاں نے کسے دوسرے دے متعلق گل کیتی الزام لگایا زندگی بھر انہاں دی گواہی قبول نہیں کیتی جائے گی سچی گواہی قبول نہیں کیتی جائے گی
جھوٹی تو بہت بڑی بات ہے نا، سچی گواہی اس بندے دی قبول نہیں کیتی جائے گی جیڑا بندہ کسی تے الزام لگا دے۔ اسلام دا اتنا خوبصورت اصول ہے لوکاں دی عزتاں نوں محفوظ کرن واسطے، اور کسی دے گناہ نوں اگے بیان نہ کرن دی اجازت اس وجہ تو نہیں دیتی گئی کہ ہو سکدا ہے اللہ تعالیٰ کول معافی منگ لے، اپنے گناہ تو معافی منگ کے اپنے آپ نوں پاک کروا لین، تینوں مینوں اجازت نہیں دیتی گئی ہر کسی دے گناہ نوں اگے بیان کرن واسطے۔ ایتھے ایک اور مسئلہ بھی سن لو، اگلے دن نا فیس بک تے کئی اج کل اسلام تے اور نبی علیہ الصلوۃ والسلام دی تعلیمات تے اعتراض اٹھان والے ملغدین موجود نے، اعتراض اٹھان دے رہے ہیں۔ ایہو ہی آیت لکھ کے نا کسی نے اعتراض کیتا سی کہ معاذ اللہ کسی دی ماں بہن دے نال کوئی بدگاری کر رہے ہیں تے او اکھاں نال بھی ویکھ لوے تے اونوں کچھ نہیں کہہ سکدا، یعنی او دے تے انہیں اعتراض اٹھایا۔ جبکہ بات یاد رکھو، پورا مسئلہ اس طرح ہے کہ اگر چار گواہ موجود نہیں تو چار قسمہ شریعت نے رکھی ہیں۔ والذین یرمون ازواجہم ولم یکن لہم شہداء الا انفسہم فشہادت احدہم اربع شہادات باللہ، گواہ موجود نہیں چار قسمہ نے تو ساڈے نزدیک قسمہ دی اہمیت ہی کوئی نہیں رہ گئی۔ نبی علیہ السلام کو آپ علیہ السلام نے فرمایا کہ جان دیو صحابہ بڑے گناہ کیڑے نے ایمان نو برباد کرنے والے، تین بڑے گناہ انہاں اندر، پہلا اللہ دے نال شرک کرنا، دوسرا والدین دی نافرمانی کرنا، انہاں نال تعلق ختم کرنا، اور تیسرا بڑا گناہ فرمایا وشہادت الزور۔ اور نبی علیہ السلام نے ایک حدیث دے مطابق آقا علیہ السلام نے فرمایا الا وہو قول الزور وشہادت الزور، قول الزور وشہادت الزور، کہ تیسرا بڑا گناہ جو کبیرہ گناہ دے اندر تیسرے نمبر تے آندا ہے جھوٹھی گواہی دینا ہے، جھوٹ بولنا ہے۔ ساڈے نزدیک اے معمولی جیاں گلاں نے نا، ساڈیاں عدالتاں اندر کئی بندے جھوٹیاں گواہیاں دین واسطے سپیشل رکھے ہوئے نے، دیہاڑی کماندے نے روز، پھر معاشرہ کیویں درست ہوے، کیویں ساڈے ادارے درست ہون، کیویں ساڈے حالات درست ہون۔ اللہ اکبر، اللہ ہر ایک نو اپنی اصلاح کرنے دی توفیق عطا فرمائے، اللہ اکبر۔ اور اے کسی دی عزت دے نال کھیڑنا، اینو اسی معمولی جا سمجھے، اے اتنا بھیانک ترین گناہ ہے کہ اس وقت منافقین نے نبی علیہ السلام دے دور مبارک اندر میرے پیغمبر دی زوجہ مطہرہ، میرے نبی دے گھرانے تے انگلی اٹھائی سی اور بکواس کیتی سی، اج بھی ایک طبقہ انہاں دی نسل وچوں موجود ہے جو میرے پیغمبر دے گھرانے نو معاذ اللہ خطا کار سمجھدا ہے۔ اے نبی دے گھرانے تو بعد نہیں آئے لوگ، اج کل دے مسلمان دی عزت دی انہاں دے نزدیک کیا اہمیت۔ مولانا ابو بکر معاویہ حفظہ اللہ تعالی، دعا کرو اللہ تعالی انہاں نوں با عزت بری فرمائے، اور انہاں تے جو کچھ الزامات یا بہتان لگائے گئے نے سب نوں علم ہے، جویں کر کے کیس بنائے گئے جو کچھ بنایا سب نوں علم۔ سوال یہ ہے کہ ایک مسلم معاشرہ، اسلامی حکومت جدے اندر قرآن نے سانو ہے اصول دیتے نے، کیا اسی مسلمان کہلوان دے حقدار ہاں؟ اس مسلمان نو، اس وطن نو، پاکستان نو اسی اسلامی کہہ سکنے جتھوں تک اسی پہنچ چکے ہیں؟ اسلامی معاشرے اندر انج دے کام نہیں ہویا کردے، اسلامی معاشرہ کنج دا ہوندا؟ اب ویکھیا جی ذرا، نبی علیہ الصلوۃ والسلام دے دور میرے پیغمبر دے گھرانے تے الزام لگیا ہے تے او دے اندر نا چار صحابہ بھی تصدیق کر بیٹھے، الزام لگان اندر شامل نہیں سن، الزام سنیا نا تے او دی تصدیق کر بیٹھے کہ انج ہویا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ نے آسمان تو قرآن نازل فرما گیا کہ فجلی دوم سمانی نہ جلدا، انہاں نوں 80 کوڑے لگاؤ۔ پچھلے مہینے کراچی دے اندر ایک جج نے فیصلہ کیتا ہے، خامد نے بیوی تے الزام لگا دیتا، ثابت نہیں کر سکیا، الزام کی سی؟ انہیں بیوی نو طلاق دیتی ہے تے نال بیٹی نو بھی لکھ دیتا ہے تے نال اے بھی لکھ دیتا کہ میری ہے نہیں، اور ڈی این اے کروایا گیا، وہ سگی بیٹی نکلی۔ جج نے بلا کر کہ 80 کوڑے لاؤ۔ اگر یہ سزاواں دیتیاں جان نا ساڈیاں عدالتاں اندر، اور فوری دیتیاں جان، کسی بندے دے اندر اتنی جرت نہ ہوئے تو کسی دوسرے مسلمان تے الزام لگائے، معاملات اتھو تک پہنچ چکے نے کہ باپ بیٹی تے یا خامد اپنی بیوی تے الزام لگا رہے ہیں، باقی تو خدا رہ گیا۔ اللہ سمجھن دی توفیق نصیب فرمائے۔
اللہ اکبر اللہ اجڑیا میں تا پڑھ رہا ذرا نے تفسیر سنیا جے توجہ کرنا غور کرنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینے پاک تے اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا اللہ فرماندے نے والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعة شہداء فجلدوهم ثمانین جلدۃ ولا تقبلوا لهم شہادۃ ابدا وأولئک هم الفاسقون فرمایا میرے محبوب پیغمبر میں رب نے قانون بنا دیتا ہے اصول بیان کر دیتا ہے مسلمانوں نو دس دیو نا اسلام دے منن والیاں نو اپنے آپ نو مومن کہلوان والیاں نو دس دیو نا اللہ نے اصول بیان کر چھڑے آئے کوئی بندہ کسے تے الزام نہ لگائے بہتان نہ لگائے کسے دی عزت دے نال نہ کھیلے اللہ خو اکبر اللہ کسے دی عزت نو این جناب معاشرے دے اندر اڈاندا نہ پھرے کسے مسلمان دی بے حرمتی نہ کرے اگر کوئی ایسا کر دے تے کسے مسلمان تے الزام لگان تو بعد دے کول گواہ بھی موجود کوئی نہیں سنیاں سنائیاں گلاں تے یقین رکھن والے اسی لوگاں اللہ خو اکبر اللہ فرمایا اگر کوئی کسے تے الزام لگائے گواہ بھی کوئی نہیں ثبوت کوئی نہیں تے فرمایا این الزام لگان والے انو اسی کوڑے لگائے جان گے اللہ خو کیونکہ نہ ثابت نہیں کر سکے اللہ خو اکبر اللہ اگر سچے بھی نے گواہ کوئی نہیں قسمہ بھی نہیں چوک رہے تے فرمایا انہاں نو تسی کوڑے لگانے جڑے الزام لگان والے اللہ خو اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرنا ذرا مومنہ دماغ سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ سب کہو رضی اللہ تعالی عنہ منافقین نے تہمت لگا دیتی ماں جی سیدہ عائشہ صدیقہ دے ایک مہینہ تک اللہ تعالی نے مومنہ دا امتحان لے آئے اللہ خو اگر گل صرف منافقہ دی ہوندی نا تے اللہ تعالی نے فوری طور تے ماں جی دی صفائی دے اندر برات دے اندر قرآن پاک نو نازل کر دینا سی ماں جی دی تے ادمیش ہو رہی سی اللہ مومنہ دی وی ادمیش کر رہا سی نا اے کنا کو اسلام دے اصولاں دے مطابق چل دے نے اللہ خو اکبر اللہ اے وی گل ذہن اندر رکھیا جے کئی مسئلے اللہ تعالی نے امت نو سمجھان واسطے پیدا کیتے نے نبی علیہ السلام دے گھر اندر یا صحابہ کرام کولو ہون والے جڑے چھوٹیاں موٹیاں خطاواں چھڑنا میں پچھلے جمعے بیان کیتا ہے انبیاء معصوم ہوندے نے صحابہ اگرچہ معصوم نہیں لیکن مغفور ضرور نے اللہ نے انہاں دیاں خطاواں نو معاف کر چھڑے ہے اللہ کو اکبر اللہ اے مسئلے سانو سمجھان واسطے پیدا ہوئے اللہ کو اکبر اور اللہ نے آسمان تو قرآن نازل کر کے بیان فرمائے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میرے پیغمبر تے ایک مہینہ تک وحی نازل نہیں ہوئی پتہ لگے مسلمان کی کر دینا ہے مومنہ دا کی رد عمل میرے محبوب علیہ السلام جناب عمر فاروق نو بلا کے پوچھے اللہ دے پیغمبر نے اے عمر تو دسنا تیرا کی خیال ہے تے عمر کی فرمان دے اللہ دے پیغمبر اللہ تو ہاڈے بدن تے مکھی بیٹھنا گوارا نہیں کر دے غلیظ مکھی بیٹھنا گوارا نہیں کر دے تے اللہ تو ہاڈے بستر تے نہ پاک عورت نو کیویں آن دے گا جویں تسی پاک ہو اللہ دے پیغمبر میرا ایمان ہے تہاڈے گھر والیاں وی اویں پاک نے جویں تسی پاک ہو اویں تہاڈا گھرانا وی پاک کون کہہ رہے جناب عمر جناب علی رضی اللہ تعالی عنہ نو بلایا انہاں کول پوچھیا گیا تے جناب علی رضی اللہ تعالی عنہ نے آپ فرما دے نے اللہ دے پیغمبر میں کی کہہ سکنا میں کی خیال کر سکنا اس متعلق میرا تے خیال ہے اگر عائشہ پاک تے تہانوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں لیکن اگر انہاں کول خطا ہوئی تے عورتاں ہور بڑیاں دنیا دے اندر اے گل حضرت علی الزام انہاں نے بھی نہیں لگایا انہاں نے دوواں پاسیاں دی گل کر چھڈی یعنی اللہ دے سپرد کر دیتا ہے معاملہ اللہ کو اکبر اللہ ایویں کئیاں کولو اور میرے پیغمبر نے پوچھیا حتیٰ کہ ایک دی وقت وہ بھی آیا میرے نبی ممبر تے تشریف فرما ہوئے سامنے صحابہ بیٹھے نے اور آقا فرماندے نے کئیاں لوکاں نے مینوں میرے گھر دے معاملے اندر بڑی تکلیف پہنچائی بڑا دکھ دیتا ہے اللہ خو اکبر اللہ ذرا سوچو نا اسی سارے اپنے آپ نو معزز سمجھنے ہاں معاشرے اندر عزت والے ہاں تے کوئی جو ایویں تیسرا بندہ اٹھے میرے تہاڈے گھر دے متعلق کوئی ایویں گل کر دے وے تے برداشت کراں گے کوئی ہے بندہ جدے اندر اتنا حوصلہ ہے کہ کوئی ایرا گھر اٹھے تیرے میرے گھر دے متعلق گل کرے اور اسی برداشت کریے کوئی نہیں نا کردا
تے کئی اج بھی ایسے لوگ موجود نے جڑے نبی پاک دے گھرانے دے متعلق گلاں سن کے انہاں دے یقین بھی کیتے پھر دے. اللہ اکبر. ایک مہینہ تو بعد اللہ رب العزت نے ماں جی سید عائشہ صدیقہ سب کہو رت رضی اللہ تعالی عنہا ماں جی دی برات دا نزول فرمایا. نبی علیہ السلام تے 18 آیتاں نازل فرمائیاں اور دسیا کہ جویں میرا نبی پاک ہے ایویں میرے نبی دیاں بیویاں بھی. او بولو بولو, جویں نبی پاک ایویں میرے پیغمبر دا گھرانہ پاک ہے. اللہ اکبر. آیات دا نزول فرمایا, فرمایا الطیبات للطیبین, فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. فرمایا پہلی بات وے جویں میرا نبی پاک ہے ایویں میرے نبی دیاں بیویاں بھی پاک نے, میرے پیغمبر دا گھرانہ بھی پاک ہے. اللہ کو اکبر. اللہ اور اللہ فرماندے نے میں ایک قانون بنایا ہے پاک مرداں واسطے پاک عورتاں, ناپاک مرداں واسطے ناپاک عورتاں. ہن تسی ذرا دسیا جے اس کائنات دے اندر میرے پیغمبر نالوں ود کے پاک کوئی ہستی آئی نہیں آئی. اللہ کو اکبر. اللہ نال اللہ تعالی نے ایک اور بات بھی فرمائی. اللہ فرماندے ہیں ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والاخره ولهم عذاب عظیم. فرمایا جڑے لوگ کسے تے الزام لگاندے نے ایویں جوا جڑیاں زباناں کھلیاں پھردیاں نا, ہر دوسرے بندے دی زبان کھلی ہے لوکاں دی عزتاں دے متعلق گل کرن دی. فرمایا جڑے پاک دامن عورتاں تے الزام لگاندے نے, انج کہہ لو کسے دی بیٹی تے جناب الزام لگا چھڑیا ہے او دی عزت نو خاتم در ملا دیتا ہے, کسے دے گھر والیاں دے متعلق گل کر دیتی ہے. فرمایا لعینو فی الدنیا والآخرہ, ایسے بد نصیباں تے دنیا اندر بھی لعنت برسے گی آخرت دے اندر بھی اللہ دی لعنت برسے گی, جڑے لوکاں دی عزتاں دے دشمن. ولہم عذاب عظیم, اور انہاں واسطے بہت بڑا عذاب آخرت دے اندر تیار کیتا گیا. اور عذاب کیا ہے ادھر ویکھیا جے ذرا. امام بخاری رحمہ اللہ نے کتاب لکھی ہے الادب المفرد, او دے حوالے نال حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے صحیح البخاری دی شرافت الباری دے اندر حدیث نقل کیتی. فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑے لوگ لوکاں دیاں غیبتاں کرن والے چگلیاں کرن والے عزتاں دے دشمن نے, اللہ انہاں نوں سارے نوں بلا لے گا آجو بھائی ادھر. گواہ جو کوئی نہیں ہونا, او جنہیں جرم کیتا ہے انہوں تو پتا ہوندا ہے نا کہ میں جرم کیتا ہے, تے غیبت کرن والے نوں حسن پتا ہوئے گا بھی اسی جرم کر کے آئے, انہاں سارے نوں سد لیا جائے گا ایک پاس اور اللہ تعالیٰ انہاں دے سامنے مردہ گوشت رکھن گے. اللہ فرمان گے انہوں کھاؤ, یہ نہیں کھان گے فرمایا جائے گا دنیا دے تے زندہ لوکاں دا گوشت کھاندے رہے ہو, اج ذرا کھاؤ نہ مردہ دا. او دے بدلے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں لوکاں نوں مجبوراً او گوشت کچا مردہ گوشت کھانا پے گا. تہاڈے اندر کسی اندر اتنی ہمت تے شکت ہے حلال گوشت کچا لیا کے رکھیے تے کھا لو گے تے پھر ہووے مردہ, پھر حرام گوشت کھا لو گے؟ اے جو روز بہ کے دو چار بندے تیسرے بندے دی غیبت کر دے ہو, ایک ہی مسجد محفوظ نہیں رہ گئی ہیں اس گناہ تو, نماز پڑھ کے ہیں بھی دو بندے نکرے لگ جان گے, امام دی غیبت کیتی جان گی, خطیب دی غیبت کیتی جان گی, مسجد جو نماز پڑھ کے نکلن گے تے ایویں اگلے مسجد دا فنڈ کھادی جاندے نے لوندے اوتے کوئی نہیں. تینوں کی تیرے کول کی ثبوت ہے بھائی؟ یہ صرف ایک مثال دے رہے ہیں کہ اللہ دے گھر اس گناہ تو محفوظ نہیں ایسا چھڈے, باقی معاشرہ کتھوں محفوظ رہنا. اپنی زباناں نو پاک کرو, چغلی غیبت تو بعد آ جاؤ, اللہ کو معافی منگیا کرو اس گناہ تو. تسی کی سمجھ لیو اے کوئی معمولی گناہ ہے,
امام حسن بصری رحمت اللہ علیہ انہوں نے کسی بندے نے آ کے آخیا جی فلانا بندہ تہاڈے متعلق غیبت پہ کردا ہے، امام صاحب فرما دے نے اگو مسکرا پے، فرما دے نے تینوں کی مسئلہ ہے کرن دے، وہ چلا گیا نا اس بندے وال چلے گئے، جا کے اندر سلام لئی، سلام کہن کہندے نے یار میں تیرا شکریہ ادا کرنا ہے، بندہ بڑا حیران کہ میں تے انہاں دے ہر وقت مخالف چلنا تے اے میرا شکریہ کدے دے ادا کرنا ہے، انہیں پوچھیا حضرت جی شکریہ کس گل تے، فرماندے نے اس گل تے کہ اپنی کیتیاں ہوئی نیکیاں مینوں دے کے میرے گناہ اپنے کھاتے پا رہے، اس گل تے تیرا شکریہ ادا کرنا، اور یہ میرے نبی علیہ السلام دا فرمان ہے، غور کرے آ جدرا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام نے صحابہ کو سوال کیتا، اے میرے صحابہ اتدرون مل مفلس، جانتے ہو غریب کنوں کیا جاندا ہے، مفلس کنوں کیا جاندا ہے، تے صحابہ عرض کردے نے اللہ دے پیغمبر مل لا درہم لہ ولا دینار لہ، اللہ دے پیغمبر جدے کل درم کوئی نہیں، جدے کل دینار کوئی نہیں، جدے کل مالو زر کوئی نہیں، اونوں غریب کیا جاندا ہے، آقا فرما دے نے نانا میرے صحابہ میری امت دا غریب بندہ پتہ ہے کون ہے، کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ اللہ دے دربار اندر آئے گا، ایدے کل نیکیاں بڑیاں ہون گیاں، اللہ انہوں جنت عطا کر دین کے، دعا کرو اللہ سارے اہل جنت اندر شامل فرمائے، انہوں جناب جنت دا ٹکٹ مل گیا ہے، اے جنت دا ٹکٹ لے کے جنت وال جا رہے، ایک اور بندہ آ گیا اللہ سونے اے تے جنت وال جا رہے تھے، میرے کئی لین دینے دینا لجے باقی رہیں دینے، اللہ فرمان کہ اس بندے نے واپس بلایا جائے، واپس بلا لیا گیا دوبارہ اللہ دے دربار اندر، ہونے آن والا کہے گا اللہ سونے آن خادشت مہادا، اس بندے نے میں گالاں کڑیاں سن، اے گال کڑن وسی معمولی جا کم سمجھنے نا کوئی ڈاوڑا گناہ نہیں ہے، اللہ خو اکبر اللہ، آقا فرمان دے نے جیڑا مومن بندہ ہویا کردہ، ایمان والا مومن والا، ایمان والا مومن بندہ، فرمایا لیس المؤمن بالطعان واللعان وللفاحش وللبغی، فرمایا جڑا ایمان والا بندہ ہے، جڑا پکے ایمان والا پکا مومن بندہ، اے نہ تے کسے نو کدی تانا دیا کردا ہے، نہ کسے نو کدی گالا کڈدا ہے، نہ فوش کوئی کردا ہے، اللہ کو اکبر اے دی زبان پاک ریا کردی، مومن بندے دی زبان پاک ریا کردی ہے، اے جھوٹ نہیں بولدا، غیبت نہیں کردا، چغلی نہیں کردا، لوکاں تے الزام نہیں لگاوندا، اے دے کول کوئی آ کے گل کرے نا اودی گل دی تصدیق نہیں کرتا، کسی دی عزت دے متعلق گل ہوئے تا، اللہ کو اکبر ایویں کول بیٹھ کے اگلیاں گلاں کولوں ہی جوڑ کر کے بنائی جانیاں، اے مومن بندے دا کم نہیں، اللہ فرمان گے اس بندے نے نو گال کڈیے، اس گالی دے بدلے اندر وی اس جنتی بندے دیاں نیکیاں لے لو تے اس بندے نو دے دیو نا، اللہ کو اکبر اینی دیر نو ایک اور آ گیا، آقا فرماندے نے قد قذف ھذا، اے بندہ کے کہے گا اللہ سونیا اس بندے نے میرے تے جھوٹا الزام لگایا سی، جھوٹا الزام لگایا سی، اللہ سونے آ یہ بندہ ذرا دنیا دے اندر بابا عزت والا سی دی سنی جاندی سی، اے نے مینوں جھوٹا ثابت کیتا سی، جھوٹا الزام لگا کے، اودوں تے میں سچا نہیں ہو سکیا، میں ماڑا سا، تے تیرے دربار اندر اللہ انصاف ہی تا ملنا ہے، میرا انصاف کر، تے اللہ فرمان کے فرشتوں انج کرو نا، جتنا بڑا الزام سی اونیاں نیکیاں لے لو تے اس بندے دے کھاتے اندر پا دیو، اے جڑا شکایت لے کے آیا سی حاجی صاحب دا حج لے لے گئے، عمرہ لے لے گئے، نمازی دیاں نمازیاں جناب نمازاں لے کر کے اس بندے دے کھاتے اندر پا دیتیاں گئیاں، ایک اور آ جاندا اے آ کے آندا اللہ سونیا میں ماڑا سا تے میں اے دے متحد کم کریا، اے حدیث دا تہانوں مفہوم سنا رہے ہاں، میں اے دے متحد سا، اے نے گال وی کڈی، اے مینوں مندا پورا وی بول لیندا سی، اے نے مینوں ماریا وی سی، تھپڑ ایک ماریا تے او دا بدلہ وی دینا پیا، اللہ فرمان کے نیکیاں لو تے دے کھاتے اندر پا دیو، اودیاں نیکیاں لے لئی کھاتے اندر، ویکھدیاں ویکھدیاں لینا لگ گئیاں، تے لینا لگنا اے کام بڑا سوکھا ہے، اے پاکستانی قوم بڑا لینا لگنا جان دی، انہاں نوں پتہ لگ جائے نا اج ایتھے آ مسجد دے گوان ٹرک آنا آٹے والا ٹرک ایک آنا ہوندا تے 700 بندہ کھلوتا ہوندا ہیں، اے جدوں پتہ لگنا نا اوتھے بھی فلانے بندے دیاں نیکیاں وڈیاں جا رہی ہیں، اے نا اوتھے بھی ایویں ہی بھجنا، تے اے جناب حاجی صاحب نمازی صاحب جنت دا ٹکٹ لین والا
نبی علیہ السلام نے فرمایا دیا ساری نیکیاں لے کے انہاں لوگوں اندر تقسیم کیتیاں جان گیاں جنہاں نوں کسے نوں برا بھلا آکھیا ہوئے گا کسے تے الزام لگایا ہوئے گا اے چگلیاں غیبتاں دے اندر ہی تیریاں نیکیاں مک جانیاں نے فرمایا او نیکیاں لے کے نیکیاں والے چلے گئے ایدا کھاتا ویلا ہو گیا تے بندے اجے وی جڑا اپنا حساب کتاب لے کے کھڑے ہوئے نے اللہ ساڈا بزا تے اجے رہندا ہے فرشتے پوچھن گے اللہ سونے ہن کی کریے فرمایا جائے گا انہاں لوگاں دے گناہ لے لو تے اس بندے دے کھاتے اندر پا چھڈو انہاں دے گناہ دے کھاتے اندر پائے جان گے او لوگ ایدیاں نیکیاں لے کے جنت اندر چلے گئے اے انہاں دے گناہ لے کے جہنم وال چلا جائے گا اے ہے اصل غریب تے اصل مفلس تے ساڈے پلے کی شے ہے او کی کچھ ہے ساڈے کول جیدے تو اسی مان کر دے پھر نہیں آتے ہر دوجا بندہ ہی ساڈی نظر اندر گندا بندہ ہے اپنے ذہن صاف کرو اپنے دل صاف کرو دماغ صاف کرو اپنی زبان پاک کرو ایک ساڈے پلے شے کوئی نہیں ہو تو سارا دن اسی جتھے بیٹھنے ہیں دوسرے دیاں چگلیاں غیبتاں تو علاوہ کم ہی کوئی نہیں تو فارغ بیٹھے ہو وہ اللہ دا ذکر کرے شکر دے کلمات بولیا کرو اللہ کو دعا کر لیا کرو اور میری گل اج ذہن اندر رکھیا جے اے دو گلاں میں تہانوں دسن لگا جڑا بندہ چگلی غیبت کردا ہے یا کسے تے الزام لگاندا ہے نا اے دو گلاں میری اج پڑھیاں لکھیاں لے جاؤ تے اگر اے جھوٹیاں ہو جان نا زندگی دے کسے موڑ تے وی تے مینوں آ کے پکڑ لے جے پہلی گل جڑا بندہ جھوٹ بولدا ہے چگلی غیبت کردا ہے اودی کدی دعا نہیں جے قبول ہوندی اج لوگاں دیاں دعاواں کیوں نہیں قبول ہوندیاں اللہ نے اصول بنایا الیہ یسعد الکلم الطیب والعمل الصالح والعمل الصالح یرفع اللہ دے کول صرف پاک زباناں وچوں نکلن والے پاک کلمات جاندے نے جن دی زبان ہی گندی ہے او دی زبان وچوں نکلے جملے اللہ دے کول جاندے ہی نہیں قبول کیویں ہون چگلی غیبت کرنے والا بندہ جھوٹے بندے دی دعا نہیں جے قبول ہوندی تے دوسری چیز جیڑا کسے تے الزام لگان والا ہے کسے تے الزام لگائے اے دھیان نال سنیا جے ذرا گل میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو جڑے لوگ میرے تے ایمان لے کے آئے گئے لا تغتاب المسلمین انہاں دی غیبت نہ کریا جے ولا تتبعوا اوراتہم انہاں دے عیب نہ لبدے پھریا جے کیوں کیونکہ جیڑا بندہ دوسرے مسلمان دے عیب چھپاندا ہے اللہ قیامت والے دن او دے عیب چھپائے گا تے جیڑا کسے دوسرے مسلمان تے الزام لگاندا ہے یا او دے عیب اگے بیان کردا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یفضح فی بیتہ اللہ انوں گھر بیٹھے نوں رسوا تے ذلیل کرے گا جیڑا بندہ کسے دی تھی بہن دے بارے اولاد دے بارے بہتان لگاندا ہے انہاں دی عزت دا دشمن ہے میں اپنی اکھاں نال ویکھیا جے او دی او جیڑا غلط جن دے متعلق انہیں غلط بولیا سی او ہے تے بھاوے نہیں ہے اے دی عزت دا جنازہ ضرور نکلدا ہے اے گل اج لکھ کے لے جاؤ اگر چاہندے ہو ساڈے گھراں دی عزتاں محفوظ رہن لوکاں دیاں عزتاں دے محافظ بن جاؤ انہاں دی عزت دے محافظ بن جاؤ اللہ تہاڈیاں عزتاں دی حفاظت فرمائے گا اگر تسی تہاڈیاں زباناں دوسرے دیاں عزتاں نو ذلیل کر کے ناپاک ہو گئیاں نے تے یاد رکھیا جے نبی علیہ السلام دا فرمان ہے یفضح فی بیتی اپنے گھر چ بیٹھے ہو گے اللہ اوتھے بیٹھیاں نو ذلیل و رسوا کر دے گا اے کوئی چھوٹا جا گناہ ہے اسی اینو کچھ سمجھیا ہی نہیں ہے اے ہر دوسرے بندے دا معمول بن چکے ہے اللہ ہر ایک دے عمل نو پاک کر دے اللہ ہر ایک دی زبان نو پاک کر دے اللہ کو اکبر ایک دو حدیثاں اور سن تے گل مکائیے توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ الصلوۃ والسلام معراج والی رات جدو تشریف لے کر کے گئے نا تے نبی علیہ السلام نے دیکھیا کچھ لوگ انہاں دے لمبے لمبے ناخن نے اپنا ہی گوشت نوچ کر کے اپنے بدن تو گوشت نوچ کر کے خود ہی کھائی جا رہے ہیں آقا فرماندے نے جبریل کون لوگ نے تے جبریل فرماندے نے ہا اولا الذین یاکلون لحوم الناس ویقعون فی اعراضہم فرمایا اے او لوگ نے جڑے لوکاں دے گوشت کھان والے یعنی غیبت کرن والے چگلی کرن والے
فرمایا وایا کاؤن فی اعراضہم، اے لوکاں دیاں عزتاں دے دشمن سن، انہاں دی عزتاں نوں رولیا کردے سن، اج اپنا گوشت آپے ہی نوچ کر کے کھا رہے نے۔ اللہ خو اکبر، دعا کرو اللہ سانو محفوظ فرمائے۔ اللہ خو اکبر، او کسے دے متعلق کیویں کوئی گل کر دینا، چغلی غیبت تو ہٹ کر کے گل کرن دی میں گل پیا کرنا، اینوں وی شریعت نے نا پسند کیتا ہے۔ سنیا جی ذرا دھیان نال، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، ماں جی سیدہ عائشہ صدیقہ سب کہو رضی اللہ تعالی عنہا، میرے محبوب علیہ السلام نے نکاح فرمایا سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا دے نال، تے انہاں دا قد تھوڑا جا چھوٹا ہے، تے سیدہ عائشہ پتہ کی فرما دیا نے، انہاں دا نام لیا تے نال تنزن کہہ چھڑیا، چھوٹی قد چھوٹے قد والی۔ تے نبی علیہ الصلوۃ والسلام آپ دا چہرہ مبارک غصے دے نال لال سرخ ہو گیا، کا فرما دے نے عائشہ تو نہیں جان دی تو کتنا بڑا لفظ بولے، اگر تیرے اس لفظ نو سمندر دے پانی دے اندر ملا دے وے تے او وی کھارا ہو جائے۔ اگرچہ سمندر دا پانی کھارا ہوندا ہے لیکن او میٹھا ہوئے تے اے لفظ او دے اندر پا دیتا جائے تو پانی وی کھارا ہو جائے۔ کیوں؟ کیونکہ اے دے اندر دوسرے دی تحقیر ہے، کسے نوں حقارت والا لفظ بولنا اے دی وی شریعت نے اجازت نہیں دیتی۔ اسی تے پتہ نہیں کی کچھ ہی بول چھڑنے آ تے پھر وی اسی مومن تے مسلمان پکے تے سچے ہاں۔ اللہ اکبر، اللہ سانو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول ایک عورت دے متعلق خبر دیتی گئی، اللہ دے پیغمبر فلاں عورت فوت ہو گئی ہے، نبی علیہ السلام نے دے اخلاق دے متعلق سوال کیتا، دسیا کہ اللہ دے پیغمبر نمازاں دی بڑی پابند سی، فرضی روزے تے رکھدی سی، نال نفلی دی وی پابندی کردی سی، اللہ دے پیغمبر صدقہ خیرات وی رج کے کریا کردی سی۔ فرمایا او دی زبان کیویں دی سی، او دا اخلاق کیویں دا سی، دسیا گیا اللہ دے پیغمبر اخلاق او دا انج دا سی کہ او دی زبان تو او دے ہمسائے بڑے تنگ سن، ہمسائے بڑے تنگ سن۔ نبی علیہ السلام نے فرمایا گواہ ہو جاؤ او دیاں نمازاں، او دے روزے، او دا صدقہ خیرات اونوں کسے کم نہیں آئے گا، زبان دے سر تے اللہ نے اونوں جہنم دا بالن بنا دیتا ہے۔ اے نبی علیہ السلام دی صحابی ہے، میرے پیغمبر علیہ السلام دے دور اندر زندگی گزارن والی، انہیں کئی نمازاں نبی پاک دے پیچھے بھی پڑھیاں ہون گیاں، انہیں نفلی روزے رکھے نے، صدقہ خیرات کیتا ہے، تے کیتا بھی نبی پاک دے دور، کوئی مسجد نبی اندر بھی جا کے کیتا ہوئے گا نا، ان دے متعلق نبی علیہ الصلوۃ والسلام فرما رہے نے۔ اور یہ روایت بھی کوئی عام روایت نہیں، صحیح البخاری دے اندر موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا صرف اپنی زبان دی وجہ تو اپنے اعمال برباد کر چکی اور جہنم دا بالن بن گئی۔ تے ساڈے کول تے ویرو کچھ ہے ہی کوئی نہیں، اس واسطے اپنی زباناں پاک کر لو، کسے نو گالی کڈنی او بولو، تسی نہیں بول دے بھی اسی تے بال کوئی نہیں آنا ہے، کسے نو گال کڈنی، کسے نو برا بھلا کہنا، کسے نو تانے دینے، فحش گوئی کرنی، چگلی غیبت کرنی، جھوٹ بولنا نہیں، عزت دے محافظ بننا ہے۔ کسے کو دوسرا بندہ آ کے ساڈے سامنے گل کرے یار فلاں تے انج دے، تو انہوں کہنا نا بھائی سونے ہن تے گل کر رہی تو اگوں کرنی نہیں، بلکہ نالے دسنا ہے بھی کسے دے متعلق انج دا گمان نہیں رکھی دا، ہو سکتا ہے کہ تیرے میرے متعلق بھی کوئی یہ سوچے، پھر اسی گوارا کران گے نہیں، نہ کران گے، اس واسطے کسے دے متعلق بھی انج دی گل کرنی نہیں کرنی۔ اللہ سانو سارے نو سمجھن دی توفیق عطا فرمائے، ساڈے معاشرے دے وچ اس برائی دا خاتمہ فرما دے، اللہ ساڈے اس معاشرے دی اصلاح فرمائے، کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔